علیہ السلام ایک پانی دے حوض دے کنارے بیٹھ کے وضو کر رہے تھے. ابو جہل دا پتر اکرمہ میرے نبی دے قریب تو گزریا تے رسول کریم علیہ السلام وال ویکھ کے کہنے لگا محمد صلی اللہ علیہ وسلم جن نبی ہیں تے کوئی معجزہ وکھانا معجزہ. حضور نے ابو جہل دے پتر دے چہرے وال ویکھ کے تے فرمان لگے اکرمہ تو جویں دا منگے میں اویں دا وکھا دینا. ایتھے کوئی گھاٹا ہے حسن یوسف دم عیسیٰ ید بیضا داری آنچے خوبہ ہمہ دارن تو تنہا داری. رب نے انبیاء نو جڑیاں وکھو وکھ عظمتاں عطا کیتیاں نا وہ ساریاں کٹھیاں کر کے وچ اور ملا کے محمد دی جھولی چھپا دتی. اوتھے کوئی گھاٹا سی. میرے نبی نے ویکھ کے فرمایا اکرمہ تو اپنی مرضی دا معجزہ مانگ میں اوویں دا وکھا دے. اکرمہ نے اس طرح کر کے دائیں بائیں دیکھیا کی مانگا کیڑا معجزہ مانگا. انہیں دیکھیا کہ جس حوض دے کنارے حضور وضو کرنا اس حوض دے دوسرے کنارے تے ایک چھوٹا جا پتھر ہے. ابو جہل دا پتر اکرمہ کہنے لگا محمد جی پتھر چل کے آوے پانی تے تیر کے آوے تیرا کلمہ پڑھے میں پڑھ جاواں گا. میرے نبی نے دوسرے کنارے دیکھا کافی پتھر نہیں. حضور نے اشارہ کر کے فرمایا کیڑا پتھر او پتھر. اجے نبی نے اشارہ کیتا یہ بھی نہیں آکھیا کہ میرے کولے آ جا. اجے میرے نبی پوچھیا کیڑا پتھر او پتھر. اس پتھر والی اشارہ کیتا پانی تے پتھر دوڑ پیا تے نالے کہن لگا سونیا میں آیا جے میں آیا جے. وہ جدو بول دے پھر جڑے نہیں بول دے وہ سارے بول دے سارے پھر بول دے نے. جدی جدی توفیق ہے نا جنہیں کو نہ اچھا بولو سبحان اللہ اور اچھا بولو. میں تو انہوں بس ایک گل سنانی ہے کہ جڑی یہ چیزاں نہیں بول دیاں پھر وہ ساریاں بول دیا نے. جدو میرا نبی اشارہ کرے کیونکہ وہ دلیل ہے نا خدا دی دلیل ہے ناطق بن کے آئے وہ خدا دی وحدانیت دی دلیل ہے میرا نبی. آج کئی بیلی ہیں جدے بھی نے اڈیاں چوک کے کہندے نبی ساڑھے ور گئی سے معاذ اللہ پوچھے نہ تو ہاڑے ورگا کیوں تے کہندے نے قرآن چل اللہ نے فرمایا کہ قل انما انا بشر مثلکم کہ محبوب تو سے کہہ دو میں تو ہاڑی طرح بشر ہوں. اس واسطے سے کہنے کہ نبی ساڑھے ورگا بشر ہے. بھائی ایک قرآن دی آیت کتھے لکھا ہے کہ بھائی تسی آکھو کہ نبی ساڑھے ورگا بشر ہے. اللہ نے تے قل کیا محبوب تو کہہ میں تو ہاڑی طرح بشر ہوں. اللہ تے محبوب نو آکھے تینوں کی نہیں اجازت دیتی کہ تو بھی آکھے. چپ کر جو پلیز خاموش رہو. آدم علیہ السلام اللہ دیوار کے چرد کرن ربنا ظلمنا انفسنا یا اللہ میں اپنے جان تے ظلم کر بیٹھا میں ظلم کر بیٹھا تے ہن کوئی بندہ آکھے حضرت آدم معاذ اللہ ظالم سن سچی دسو مسلمان رہندے بولو تے صحیح. کہ حضرت یونس علیہ السلام آکھن کہ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین میں ظالمہ چو ہو گیا ظالمہ چو ہو جاواں گا. تے جے کوئی بندہ اٹھ کے آکے کہ حضرت یونس نے آپ آکھا جی میں ظالمہ چو تے حضرت یونس نے ظالم آکھے وہ بندہ مسلمان رہ جائے گا. کیونکہ رب تے نبی اپنی زبان جو اللہ دی بارگاہ چ جیویں دی بھی عاجزی کرے. قل انما انا بشر مثلکم اللہ فرماتا محبوب تو کہ میں تو ہڈی طرح بشر ہوں امت نہ آکھے تو عاجزی کر محبوب. ایک یہ بڑی توجیہات نے اگر مرد کرا بھائی ایک بندہ اپنے ابا جی نو بلا کے آکھے ابا جی تے ادب ہے تے ابا جی دا نام ہوئے محمد لطیف تے پتر آکھے محمد لطیف گل تے ٹھیک ہے او دا نام محمد لطیف تے سنن والا کی آکھے گا بڑا بے ادب پتر ہے. سبحان اللہ. باپ دا نام تے محمد لطیف ہی ہے نا بھائی انہیں کو گناہ تے کو غلط گلتے نہیں کیتی گلتے ٹھیک ہے نا پر پتر اپنے باپ دا نام لے کے پکارے تے بے ادب ہو جانا. پتہ لگیا کوئی گل چنگی بھی ہوئے اچھی بھی ہوئے سچ بھی ہوئے تے کدے کدے نہیں کری دی.
کوئی بچہ اپنے ابا جی نو آکھے اوے میری اماں دے خاوند تے گل غلط ہے نہیں پر معیوب تے ہے نا معلوم ہو گیا کدے کدے کو گلاں اج بھی ہوندیاں سچ نے پر کہنیاں نہیں چاہیے اللہ فرماتا قل انما انا بشر مثلکم محبوب تسی فرما دیو میں تہاڈی طرح بشر ہوں یہ اللہ نے محبوب نو فرمایا سانو تے نہیں آکھیا تے جے کوئی اڈیاں چکے آکھے نبی میرے ورگے سی پوچھے کیوں کہندے نبی بھی کھاندا سی بھی کھاندے نبی بھی پیندا سی بھی پیندے نبی لیٹدا سی بھی لیٹدے نبی جاگدے سی بھی جاگدے نبی سوندے اسی بھی سوندے نبی دی شادی میری بھی شادی نبی دے بچے میرے بھی بچے نبی بھی چلدا میں بھی چلنا فرق تے کوئی نہیں معاذ اللہ نبی ساڑھے ورگے بشر نوجوانوں گاؤں والیوں میں فرقہ واریت تے لکھ بار لعنت بھیجنا میرا پیغام محبت جہاں تک پہنچے میں محبت رسول دا درس دینے والا ہے مگر اپنے عقیدے دی اصلاح تے اپنے نوجوان طبقے دی عقیدے دی پختگی دی گلتے میں کر سکنا نا میں کسی نے برا نہیں کہہ رہا میں اپنی ملت دے نوجوان او دے عقیدے دی سمجھ عطا کر رہا تسی اپنا بچہ صبح صبح قاری صاحب کل بھیجو قاری صاحب میرے پتر کو قرآن پڑھاؤ 2-3 دن بعد تہاڈا جی کرے میں دیکھ کے میرا بچہ کی پیا پڑھ دے تسی مسجد وچ جاؤ تے قاری صاحب بچے نوں پڑھاون بیٹا پڑھ الف زبر لام ال بچہ پڑھے الف زبر لام ال قاری صاحب کہن بیٹا پڑھ ہا زبر میم حم بچہ پڑھے ہا زبر میم حم قاری صاحب کہن بیٹا پڑھ دال پیش دو بچہ پڑھے دال پیش دو بن گیا الحمد سبحان اللہ بچہ بھی پڑھے الحمد انہوں ساڑی تجوید زبان وچ کہندے نے ہجے کرنا تے پنجابی وچ کہندے نے جوڑا نال پڑھنا جوڑ توڑ دے نال پڑھنا ہن تسی مسجد وچ جاؤ تے قاری صاحب جوڑا نال بچے نوں پڑھاواں تے تسی فکر وچ پے جاؤ کہ میں تے آیا سا بچے نوں قرآن پڑھاواں تے ایتھے تے قاری صاحب بھی جوڑا نال ہی پڑھ دینا سبحان اللہ ایتھے بچہ تے قاری صاحب اکو جہی نے یعنی بچہ تسی انگلش میڈیم سکول وچ داخل کراؤ تے بچہ شام نو سکول تو آوے تے آکھے ابا جی میں کل سکول نہیں جانا تسی پوچھو کیوں تے بچہ آکھے وے ٹیچر تے اوندا ہی کچھ نہیں او تے مینوں پوچھ دے 2 تے 2 کنے ہوندے نے کیوں بھائی یا مثال دے طور تے کوئی بندہ کسی گونگے بندے نال گل کردا ہوے گونگا اشارے نال گل کرے تے ٹھیک بندہ بھی اشارے نال گل کرے تے کول کھلو کے بندہ آکھے دوویں گونگے ہی نے ہولا جب بولتا تو انہوں نظر نہ لگ جائے ساڑھے محلے ماں نے بچے نو مارے نا تے بچہ روندہ روندہ بیٹھ دے نیچے جا کے چھپ گیا ماں نے بتھیرا کیا بھی باہر نکل پر وہ نہ نکلے شام نو بابا آئے نا گھر ابو آئے نا تو ماں نے پوچھا کہ پتر کی تھے کہنے لگی بیٹھ دے نیچے رو رہے میں مارے نکل دا نہیں انہوں کڑ کے لے آؤ وہ باپ بچے نو نکالر واسطے نا بیٹھ دے نیچے گیا تے بچہ باپ نو کے ہس پیا باپ نے پوچھا تو کیوں ہنسے ہیں تے کہنے لگا تو ہانو بھی امی نے مارے ہیں کیوں بھائی نہیں بھائی توجہ ہے استاد نو جوڑا دی ضرورت نہیں استاد تے بچے لی جوڑ پیا کر دائے گونگا دی اشارے کرے پر ٹھیک نو اشارے دی لوڑ نہیں او تے گونگے واسطے اشارے پیا کر دائے بچے نو ماں نے مارے باپ تے بچے نو نکالن جا رہے ہیں انہوں بیٹھ دے نیچے جان دی ضرورت جو کوئی نہیں نبی نو کھاندا پیندا ویکھ کے اپنے ورگا کہن والے آؤ تینوں کھاون پین دی ضرورت ہے یطعمنی و یسقینی میرے نبی نو دا رب کھلا پلا دیندا ہے نبی نو کھاون پیون دی لوڑ کوئی نہیں پر نبی جے کھاوے پیوے نا تینوں کون دسے حلال کی ہے حرام کی نبی دا کھانا پینا ویکھ کے اپنے ورگا نہ سمجھ انہوں زمین دے فرشتہ ٹردا ویکھ کے اپنے ورگا کہن والے انہوں کدے کدے عرشاں تے سنے جوڑیاں بھی پھردا ویکھیا پر تیرے سارے مان ٹوٹ جاندے اج جنہ نہیں ویکھیا او اوڈیاں چوک کے کہندے ساڈے ورگا سی تے جنہ ویکھیا نا او کہندے چپ کر میرے علی تے جان کو بولن دے چپ کر میرے علی
ایتھے جا نہیں ہوں بولن دی او دے ورگا کون ہو سکدا جڑا رب دی وحدانیت دی آپ دلیل بن کے او دی تے ہر زلف دا جڑے نات حضرت پڑھ رہے سن نا کہ او دی زلف دا ہر کنڈل اللہ نو پیارا ہے او دی تے زلف دا ہر کنڈل خدا دی وحدانیت دی دلیل ہے ہاں ہاں میں ایک کو جملے چی پوری تقریر کر جاما گاؤں والے ہو رب کعبہ دی قسم او دے بدوہا چہرے تھے پہ غلام مصطفیٰ او دے بدوہا چہرے تھے او دیاں واللیل ظلفہ انج لگ دیاں پھر بولنا او دے بدوہا چہرے تھے او دیاں واللیل ظلفہ انج لگ دیاں جمیں کعبے تے کالا غلاف چڑھایا ہوں لے چلا میاں محمد بخش دے دربار ہوتے کوشش وقت دو سبحان اللہ بولنا عارف گڑی رحمت اللہ علیہ فرماتے ہیں کالے کنڈل اے زلف مہید جھال جلے ان کیڑا اکھ نلے اکھ نلے ملا محمد لٹ کھڑے دل میرا فتح مکہ دا دل تے میرے نبی کعبے دا طواف کر دے 10,000 صحابہ میرے کریم آقا علیہ السلام نے طواف کعبہ کر دے کافران دا ایک نوجوان جن دا نام ہے فضالہ بن عمیر انہیں بیکھا نا کہ آج محمد طواف کعبہ کر رہے صلی اللہ علیہ وسلم تے آپ دن لش بڑھائی 10,000 صحابہ انہوں خیال آیا ہو بنا تے آج محمد انہوں قتل کر دے معاذ اللہ پتہ نہیں چلنا کنے مارے نوجوان فضالہ بن عمیر خنجر لے کے طواف کردہ جدو میرے نبی کے قریب آیا نا اس طرح کر کے خنجر مارن لگا تو میرے نبی بھی نگاہ اٹھی تو دے چہرے تو پہ گئی تیری پہلی نظر کا وار توبہ او دے ہاتھے چھ کوئی تلوار بھی نہیں پر خالی جاندہ وار بھی نہیں سرکار دی نگاہ رحمت دے چہرے تے پئی تے خنجر گر گیا رنگ اڑ گیا جسم وچ کپ کپاہٹ مسکرا کے میرے نبی ویکھ کے فرمایا بھائی فضالہ کدھر ایسی حیبتوں دے سینے تے حضور دی چھاگی کہنے لگا میں تے اللہ اللہ پیا کردہ سا جی میں تے تلبیہ پڑھیا سا لبیک اللہم لبیک پڑھ رہا سا آج بھی ہیں نے جدے کئی بیلی جڑے نال نال اللہ اللہ بھی کری جاندے نے تسبیح بھی پڑھی جاندے نے تے بغض رسول دا خنجر بھی رکھیا ہوں گے پتہ لگیا اے برادری بھی بڑی پرانی ہے کسی دی اللہ اللہ تے تسبیح ہاں ویکھ کے کدرے انہوں اپنا پیشوا نہ سمجھ بیٹھی کدے کدے شیطان بھی اس روح پہ چاہ جاندے فضالہ بن عمیر دے خنجر تے گر گیا کہنے لگا میں تے اللہ اللہ پہ کردہ سا نبی کریم نے اپنے ید اللہ والا ہاتھوں دے سینے تے رکھے او دے ہاتھ رب اپنے ہاتھے آکھے ہوئے کافر جیڑا وقت آکھے اس طرح کر کے نا حضور دے سینے تے اپنا ہاتھ مبارک پھیرے نہیں یار سمجھے نہیں اے شرک پور دی نگری دا تاجدار حضرت میاں شیر ربانی رحمت اللہ علیہ میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ آپ دا مرید اثر ویلے اپنا پتر لگے آیا کہنے لگا میرے پتر دا نام فتح محمد حافظ قرآن ہے یہ نماز نہیں پڑھتا بابا جی انہوں سمجھاؤ بابا جی فرمان لگے فتح محمد بیٹا نماز کیوں نہیں پڑھتا فتح محمد کہنے لگا بابا جی میرا نماز جب دل نہیں لگتا میرا دل نہیں لگتا میاں شیر ربانی نے اپنی شہادت انگلیوں دے دل دے مقام پہ رکھی انگلی سینے تے رکھ کے فرمان لگے جا دل لگیا کرے گا پھر انج دل لگیا انج دل لگیا اثر دی نیت کر کے کلوندا مغربی ہو جاندی ہے عشاء دی نیت کر کے کلوندا فجر ہو جاندی ہے نوجوان پتہ چل گیا جدے دل تے ولی ہاتھ رکھ دے وے او دے دل دا آ حال ہو
جاتا ہے تے جدے سینے دے ہاتھی کملی والا رکھ دے میرے نبی نو دے سینے دے ہاتھ پھیرے آؤ فرمایا فضالہ میں نبی آؤ نبی نال جھوٹ نہیں بولی داؤ نبی ہوندہ ہی ہوئے جیدہ بیٹھا فرشتے ہوئے گل عرش تو پار دی سنا دے فضالہ کے اندر سنے ہاتھ پھیرے آؤ اج لگیا کفر نکلتا جا رہا ہے ایمان بھردا جا رہا فضالہ نے قدم پکڑ کے عرض کی تھی کملی والے مینوں کلمہ پڑھاؤ میرے نبی نے کلمہ پڑھایا فضالہ کلمہ پڑھ کے جھومتا کعبے جو نکلے علماء فرماتے ہیں کعبے دے سامنے گلی ہے اس گلی چ کے عورت میں کون ہے اے فضالہ اس عورت دا دیوانہ ہے سارا دن انہوں ویکھن واسطے اسی گلی دے چکر لگا رہا ہے اج فضالہ کلمہ پڑھ کے نکلے سامنے تو عورت آ رہی فضالہ نے گاواں جھکا کے گزر گیا اسی عورت نے آواز دے کے آکھیا کہ فضالہ آیا کے ویکھن تکھدا رہا ہے اج ویکھدا ہی نہیں فضالہ نے گاواں جھکا کے فرمان لگے بی بی جا جاؤ تینوں کی ویکھا میں محمد ویکھا تینوں کی ویکھا سبحان اللہ میں محمد عربی صلی اللہ علیہ وسلم ویکھ کے آیا تے جڑے انہوں ویکھ لیندے نے مڑ کدوں کسے ہور نو ویکھ دے نوجوانوں جد رسول عربی صلی اللہ علیہ وسلم اعلان نبوت مکہ جو فرمایا نا تو ہنوں او دی برہان ہومن تے او دی دلیل ہومن دی گل سنا رہا میں اپنے نبا او دا حسن بھی دلیل ہے او دی ظلف بھی دلیل ہے او سر تاپا اور رب دی دلیل ہے ویکھو نا حضرت موسیٰ علیہ السلام نے جدو سامری جادوگر نے مقابلہ کیتا فرعون دے جادوگر دے نال تے جادوگر نے رسیاں سٹیاں تے منتر پڑیا تے رسیاں سپ بن گئیاں حضرت موسیٰ نے کہنے لگے چل موسیٰ اپنا کمال وکھا ان موسیٰ علیہ السلام نے اپنا آسا مبارک سٹیا نا تے آسا اتنا بڑا سپ تے ازدہا بن گیا سارے جادوگران دے سپ کھا گیا موسیٰ نے اپنا ڈنڈا پھر پڑیا پھر سپ ڈنڈا بن گیا سمجھے تو انہوں کوئی نہیں آئی